زبر واسطے قافلے تیار نے فرید آیا جدا کرن واسطے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین کیسا مبارک گھر میں نہ خوش وقت نے او نصیبہ والے نے مقدرہ والے نے جڑے حرمین شریفین دا سفر کرنگے دعا مگیا کرو بے نیاز سانو بار بار حرمین شریفین دے سفر دی سعادت عطا فرمائے جا کے او لوگ کعبۃ اللہ دا دیدار کرنگے بیت اللہ دا طواف کرنگے حتیم کعبہ وچ سجدے کرنگے حجر اسود دے بوسے لینگے آوے زمزم دا پانی رج رج کے پینگے صفات مروہ کرنگے پھر میں تے آنا ہاں تیرے حرم کی کیا بات مولا تیرے کرم کی کیا بات مولا تا عمر کر دے آنا مقدر اللہ